جٹی، میری گل سن، اک نہ اک دن تے توں شادی کروانی ای اے نا، تے کنی کو دیر تیکر توں میرے بوہے تے بہویں گی؟ میری گل سن، اک سیانی پو تے شادی کر لا۔ مکھو، میں تینوں کہہ دتا ہیگا کہ میں ایہہ شادی نہیں کرنی۔ میری نا زندگی عذاب وچ ہوئی کھلوتی، جدوں میں تیرے بارے سوچدی آں نا تے میری زندگی خراب ہو جاندی اے، ادھی زندگی ختم ہو جاندی اے۔ ایہدے نالوں تاں نا میں پھپھو ول چلی جاندی تے اوہ گل چنگی ہیگی سی۔ ہاں، پھپھو تے تینوں چم کے سینے نال لاوے آہی نا۔ مینوں تے تیرا فکر ہیگا، میں چھوٹی ہیگی آں، لیکن توں وڈی بھین دا مینوں بہتا فکر ہوندا اے۔ جٹی، میری گل سن، اپنے سر تے ماں پیو کوئی نہیں اے جنہاں آپاں نوں سمجھانا اے، میں ای آں تینوں سمجھاون والی۔ تسی واپس آ گئے جے؟ او میں جاندا پیا رسا وٹن۔ ہاں۔ تے انہاں the phone آیا، مہمان تاں اپڑن والے نیں، بھین دی کوئی پچھے ای کونی۔ نہیں مندی پئی۔ او میری گل سن سالی صاحباں، اوئے اللہ دا ناں ای، من جا، اوئے آ کرائے دے گھر توں بچ جاسیں، ایتھے کرائے دے گھر والی جگہ تے کوٹھی ہوسی کوٹھی۔ تے آپ کوٹھی پا لے ہاں کہ میرے سر توں کوٹھی پانی اے۔ اودوں اماں زندہ ہیگی سی، جدوں توں ساڈے گھر آیا سی میری بھین دا رشتہ لین، اودوں توں آکھیا سی میرے کول سب کچھ ہیگا۔ سانوں کی پتہ ہیگا کہ نک نک توں قرضے دے وچ ڈبیا پیا ہیگا۔ جٹی، میری گل سن، میری فکر نہ کر، مینوں تیرا فکر لگا ہویا۔ میری شادی ہو گئی، میں اپنی نبھاندی پئی آں۔ میں آہنی آں جلدی توں جلدی میں تیرے ہتھ پیلے کر دیواں۔ اوئے ہاں ہاں، او تیرے ہتھ پیلے ہوسن، نالے اوندے کول 2 مربعے زمین ای۔ جے نہ پسند آوی تے کوئی گل نہیں، کسے ستے پئے دے منہ تے سرہانا چا دیویں، لگا جاسی۔ نہیں تاں میرے ورگا لبھسی اوئے کوئی فقیر جیہا تے رہندی وتیں کرایاں دے مکاناں وچ۔ ہاں۔ مینوں مربعے شربعے، جگہ زمین جائیداداں نہیں چاہیدیاں۔ مینوں جدوں میری مرضی دا ور لبھے گا نا، میں اودوں شادی کر لاں گی۔ بھاویں اوہدے کول 1 مرلہ جگہ نہ ہووے، مگر میں شادی اپنی پسند دی کرنی ہیگی اے تے اوہ میں کر کے ای رہنی ہیگی اے۔ نہ مینوں ایہہ تسی لالچ دیو تے نہ میں لالچ چ آنا ہیگا۔ آ لتر لاہ تے میرے سر چ مار۔ قسمت کھلدی پئی آ، توں نہیں کڑیے کھلن دینی۔ چنگی گل اے۔ آ ویکھ، اوئے ہک واری عزت رکھ لا، جے تیرا دل نہ منے تے بالکل وی نہ کریں۔ او آندے پئے نیں، انہاں نوں ویکھ لا، او تینوں ویکھ لیسن، بعد وچ آپاں نوں بھاویں جواب دیسن۔ وے او میں گٹک جڈے نال ٹردی ہوئی چنگی لگاں گی؟ میں اوہدی بیوی گھٹ تے اوہدی ماں بہتی لگاں گی۔ میری گل سن، اک واری پسند کر لا، مڑ ہولی جیہی آپاں جواب دے دیساں تے۔ اچھا، دوویں جنے میرا مشورہ منو گے؟ ہاں۔ اپنی بیوی نوں دے طلاق تے میری جگہ تے اینوں بہا کے اوہدے نال ویاہ دے، تیری قسمت ایڈی کھل جائے۔ آ میری گل سن، جے او نکا اے نا تے توں او سائیکل دی ٹلی نوں نہ گھنا منہ لاویں۔ ہاں، من جا۔ من جا۔ اوئے اک واری من جا، او آ کے ویکھ لیسن تے مڑ بھاویں جواب دے دے۔ چلو ٹھیک اے، من جانی آں، پر گھر آیاں دی میں عزت رکھ رہی آں۔ جڈا کو ہے وے نا، اوہنوں میں بجے مارنے نیں۔ اوئے، اوہدے نالوں تے میرے کن دا کانٹا ای بھارا اے۔ چنگا بھلا گڈیاں جھوٹو آ، مینوں لگدا توں مینوں گڈیاں نہیں جھوٹن دیوں ایں۔ اک واری اوکھا سوکھا ویلا ٹپا، مڑ جیویں تیرا دل ہووے کر لویں۔ چنگا۔ ہاں، جا توں اٹھ کے ہانڈی پکا، میں بوتل بناں جاں لئی آواں۔ آ جیہڑی سرخی منہ تے لا لا، سرخی پاؤڈر کر لا۔ جا، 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 آ گا پکا روٹی۔ تینوں تاں جے وقت روٹی دی پئی ہوندی، میں صدقے جاواں، میری بھین من گئی۔ سوانی اپنی نوں وی کہہ دے کہ ذرا سرخی پاؤڈر لا لے۔ او سالن سولن پکاؤ، توں جا، میں بوتل لئی آواں۔ جا، جا۔ میں گھٹ تے دلہ بہتا لگدا اے۔ او نہیں، گلاں کری دیاں ایویں دیاں۔ چلو، اک واری من گئی اے۔ چلو، چودھری کول کوئی چار آنے کھا لیساں، مڑ بعد وچ ویکھی جاسی۔ لگیا مال سٹے ٹور ٹور تے۔ اوئے ہوئے، 2 میل ٹور لیا ای، ہال ہال پائی آنا اے۔ او ویہندا تے پیاں، جدوں دا سیلاب آیا، نہ پتہ لگدا واہی اے، نہ پتہ لگدا سڑک اے۔ جے گڈی ایدے لے آندے او پھس جاوے آہی، مڑ اپنے کولوں نکلنی کوئی نہیں آہی تناں کولوں۔ ہن گڈی اتنی دور ٹھل آیا، اوتھے بناں دے کولوں، اوتھے کوئی چھیڑ دتا، کسے بالاں نے شیشے توڑ دتے تے مڑ؟ او بھاڑیا، نہیں کوئی چھیڑدا گڈی نوں، کی ہو گیا؟ دل چھڈی کھلوتا، ایڈا کمدلا ای تے آویں ہی نہ ہا مڑ۔ کسے کولوں پچھ لویں بھئی راہ کسے ہور پاسے اس واسطے جانا، رشتہ لونا، میں اگے رشتہ لون جانا، اگلے آکھسن اے پیدل آندے پئے، رشتہ کی پتہ نہ دیون میرے پتر نوں۔ آئے ابا، رشتہ کیوں نہ دیون؟ میرے ناں 2 مربعے بھوئیں ہے۔ آ توں چپ کر ٹٹانے جیہا۔ آ آودے پتر دیاں گلاں سندا پیا، کیویں دیاں کردا پیا؟ اوندے نال بھاری، اوندے سر تے توں پگ چا بنھی، بال نوں ماروں اے۔ اے پگ چودھریاں دی شان ہوندی اے۔ اے پگ پاون نال پتہ لگ جاندا اے کہ لمبردار اے، زمیندار اے، اے رقبے والا اے۔ پہلے میں چاچا جگہ پگ کوئی نہیں بنھدا۔ جدوں میرے ابے نے میرے ناں 2 مربعے بھوئیں لوائی سی نا، اودوں میں پگ بنھنی شروع کرتی تے میں کہیا میرا بھرم بن جاوے۔ صدقے، بھرم تیرا کھے بننا ہے۔ او لگدا ایں پیا جیویں گڈے تھلے چوہی پھسی کھڑوتی۔ اچھا، اگاں لا۔ اے جگتاں نہ لا، میرے ناں 2 مربعے بھوئیں ہے۔ جے اگر توں میرے ابے دا بیلی نہ نا ہوندا، تے میں تیری بے عزتی کر دینی آہی۔ کر میری بے عزتی۔ میں اتھوں پچھاں ہٹ جانا ہے تے دوویں پیو پتر اتھے ذلیل ہوندے پھرسو۔ او بھائیا، تیری عقل تے نہیں ماری گئی؟ رشتے منگے جاندے ہوندے نیں، نال عورتاں جاندیاں نیں، او تے منگدیاں۔ ہاں۔ نہ تیرے نال کوئی بہن ہے، نہ تیرے نال کوئی پھپھی ہے، نہ تیرے نال کوئی دادی ہے، نہ تیرے نال کوئی سوانی ہے۔ کلے اسی کن آوارہ کتے طرح منہ چا تے وگے جانے آں۔ ہن میں کی کراں؟ او میرے والی مر گئی تے توں وی اجے کوارا ونا تے اے وی کوارا بندہ، میں ہن کینوں لے جاواں؟ تے بقایا سیلاب وچ رڑھ گئیاں نیں۔ او یار، گل سن میری۔ مینوں پسند نہیں آندی پئی، میں چودھری بندہ، میں نہ کوئی چودھرانی لبھے۔ تے او ساریاں ایڈے ایڈے قد دیاں نویاں آئیاں جیہڑیاں آ رہیاں۔ گل سن۔ پتہ نہیں، وڈیاں آونیاں بند ہو گئیاں۔ ہاں۔ وڈیاں تاں لبھ جاسن، ہاں۔ پر اے سر تے کوئی نہیں لبھنیاں۔ ایہو جا جائیے نا میلے تے، ہاں۔ تے او اگے منیاری تے رکھی بیٹھے ہوندے نیں، چابی والا چوچا جیہا، اتے ایویں ٹپدا پھردا ہوندا۔ تیرا عقل ماریا کھڑوتا ہے بھائیا، کیوں لتر آپ وی کھاؤں ہے، نال مینوں کھواؤں ہے۔ آدا رشتہ کرو، تیری اجے کیہڑی عمر ہے؟ اچھا۔ سوہنا، لما لجا، ایدے ویکھ، داتری رنگا نک۔ ٹر۔ اچھا، اچھا۔ ہاں، ایڈیاں سوہنیاں تیریاں مچھاں، اتے ایدے ویکھ سری، توں ایندا کراندا وانا ہے۔ اے آدے کھسے دی چنبھ دی۔ چلو، او چھوری نوں پسند کر لیا تاں ٹھیک ہے، نہیں تاں میں شادی کرا لیساں۔ او مینوں ہی کردی پسند، تینوں نہیں کردی ابا۔ مینوں کرسی اے۔ اوئے آرام کر اوئے، او زیرو دے پیمپر، آرام نال کھڑو۔ او ایندی نہ کرا، ایویں او آپاں لتر مارسنی۔ او آکھسن کیہڑا دور آ گیا، ہن بطخاں دے بچیاں دیاں شادیاں ہوندیاں پھردیاں۔ آدی گل ٹور جو رشتہ لینا ای۔ میں اگے 17 رشتے ویکھے نیں دے۔ ہاں۔ کسے نہیں رشتہ دتا، جواب دے چھڈے۔ جدوں 2 مربعے نہ لائے، ہن رشتے بڑے نیں ٹکرسن۔ اینوں کوئی نہیں ٹکرنا ای۔ ٹکریاں تے لعنتاں پکیاں ٹکرسن۔ ہاں، چل اگے لگ۔ ہاں۔ اللہ کاکا، اچھا چائی کھڑوتا، لاڑا پیا جاندا ہے۔ لگدا ایں ہے جیویں بلی پھیڈاں نوں ڈاہی کھڑی۔ او میاں امیر، اے اوکھا ہی واڑا، 4 لکھ روپیہ لینا، پاس کر لے۔ او میاں، تیرا چار دا نہیں تے توں ترے لے لے۔ او میاں، اے مینوں ریٹ تیرا وارا نہیں کھاندا، اتھوں نکل جا۔ شبیرا، تینوں پیسے صحیح لگ گئے نیں تے دے جا۔ توں وی چنگا ریٹ لا، مینوں وارا نہیں کھاندا، اتھوں نکل۔ جیہڑا میاں تینوں میں ریٹ لایا نا، اس توں ودھ میں نہیں لاونا تے ریٹ تینوں نہیں دینا، تے میں ہن چلا جانا۔ او ہن بھگ جا کہ تینوں میں شربت پیواواں۔ نکل اتھوں، نہ تے۔ جاندا نہیں۔ آ جلدی کر لے، جلدی کر لے، پچھلی گلی چ مہمان آ گئے نیں۔ آ ویکھاں، تندوری بلی کھلوتی، بس روٹیاں لاون والیاں رہ۔ کاہل کر، کاہل کر۔ بہن تیری تیار ہوئی کونی؟ ہاں، ہوئی کھلوتی۔ چل میں ہن ویکھ لواں، کاہل کر۔ اللہ کرے میری بہن دا ویاہ ہو جاوے تے میں آہنی آں، ساڈی تے ماں وی کوئی نہیں ہیگی جن نے سانوں سنبھالنا ہے۔ میں تے آہنی آں کہ شکر ہے جان چھٹسی بہن توں۔ بڑے اج تاں پیارے پئے لگدے ہو۔ اچھا۔ کدی میرے نال گل بن جاندی، شروع توں توں میرے حوالے ہوویں۔ اے او کدے کالش داس میرے متھے پے گئے۔ چلو۔ ہاں، بس مہمان پہنچن والے، ذرا جلدی کرو۔ تیار شیار ذرا پھب شب کے اگے ہوسو تے گل بن جاسی۔ میں انہاں نوں اگوں ویلکم کیتی آواں۔ کری آ۔ رشتہ کردے بیٹھے تے کتے۔ فکر نہ کر، توں رشتہ منگ۔ آ کتا تیرے اتے انہاں چھڈنا ای۔ ہن کھلو نا، بھیڑی بکر طرح ہن چونج پٹ لئی، آ جا گا۔ او پے جاسے اوئے۔ او نہیں پوندا۔ او چپی اے۔ چپی اتھے آندا پیا اے۔ ابا۔ اگے اندر چلیے۔ میں چار پے جاسی۔ آ گبرو دی شادی ہو گئی۔ آ جاؤ۔ اے، روک لو، ہو چتواں۔ ایدے ویکھ، ایدے۔ بسم اللہ، بسم اللہ، جتھے پیر اوتھے خیر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لیکن میں نہیں ہوں، آئے نہیں۔ السلام علیکم۔ مالک ہے جی۔ آ جاؤ، آ جاؤ۔ چلو، چلو۔ ماشاءاللہ، مہمان تے آ گئے نیں۔ آ گیا، آ گیا، آ گیا۔ کاہل کرو، کاہل کرو، مہمان آ گئے نیں۔ بس آ ویکھو۔ پانی کڈھو، پانی مہماناں دیو۔ ویکھ کیویں اینوں کمل پیا آندا جیویں شادی ایندی اے۔ رڑی ہوئے دے دی۔ لیاؤ، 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 پانی لیاؤ۔ آ جاؤ، آ جاؤ۔ مہمان نہ دیو۔ چل، پانی لیاؤ، پانی۔ آ لے، آ لے، پیا۔ بہہ چلو، بہہ چلو۔ آہ جی، کھانا تیار ہے جی۔ اسی آکھیا تسی آؤسو تے مڑ اسی گرم گرم روٹیاں پکاساں۔ آ چھورے۔ ہاں جی، ہاں جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سانوں پسند ہے۔ سوہنی ہے، سوہنی ہے، سوہنی ہے۔ توں دس، تینوں پسند ہے کہ کوئی نہیں؟ مینوں پسند ہے، پر ایہہ ریڈ مفلر والا۔ آئے۔ ہاں۔ چل چپ کر۔ چوہدری صاحب۔ ہاں۔ ایہہ تہانوں پسند ہے؟ ہاں، پسند ہے، سوہنی ہے ماشاءاللہ۔ ابا پھڑیں۔ من گئی وی، من گئی، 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 من گئی۔ چل، آ خنزیر دے بچے، اتھے بہہ جا آرام۔ توں میرے ابے دا بیلی ہے کہ کی لگنا جیہڑا مینوں کٹی جانا؟ بہہ جا آرام نال۔ جھگڑا ماردا پیا، اینوں سمجھا اوئے۔ ہاں، بہہ جا، بہہ جا، توں ٹک تے بہہ جا۔ اچھا جی، بہہ گیا۔ ایہہ کیوں کہہ رہیا ہیگا کہ من گئی جی، من گئی؟ میں ایہدے نال تھوڑی منی گئی ہاں۔ میں تینوں ایہہ کہیا ہیگا کہ جیہدے نال لال کلر دا گلے چ مفلر ہیگا ہے نا، میں اوہنوں پسند کیتا ہیگا۔ جے شادی ہوئے گی میری تے اوہدے نال ہی ہوئے گی، نہیں تے میں کواری چنگی ہاں۔ ایہہ گل ہے تاں فیر دوویں پیو پتر جا کے تے ڈھول تے مہندی دا بندوبست کرو۔ ٹکر، تینوں لیا کے اسی عذاب وچ پھس گئے ہاں۔ میں تہانوں آکھیا مینوں لے کے آؤ۔ دفع ہو جا، توں چلا جا اتھوں۔ ہن تاں گل ہی ایڈے تے پہنچ گئی، ہن تسی جاؤ۔ ہن اوہدے بیلی نوں بھجانا، ہن چلا جا، اوہنے پہلے اکھ ہٹا دیویں۔ سوہنے بندے نال نہیں لیاوی دے ہوندے، تینوں آکھیا نا بڈھیاں لیا، ہن اوہ میرے تے رہ گئی ہے تے میں سمجھو تہاڈے گٹے گوڈیاں چ بہہ گیا۔ تسی ہن ساڈے گھروں نکلو، عزتاں چ نہ بہوو۔ اوئے ہن چھوڑ ڈھلے کر کے کیویں بیٹھا ہے؟ ساڈیاں عزتاں وچ ہتھ جوڑ تے بہہ رہیا، جا آپدا کم کر ہن۔ تسی چنگی نہیں کیتی میرے نال۔ توں چنگی کیتی آئی؟ آہندن قیامت آؤ ہے، قیامت آ گئی ہے۔ آ ہن ترڑیاں جیہڑیاں نیں، ایہہ سر تے سہرا رکھ کے شادیاں ہوندیاں پئیاں۔ تیرے نال میری دعا سلام ختم ہی اج۔ او جا آیا گا، تیرے نال رکھڑی کاں آیا، چھڑے ملنگا۔ توں میرے ابے دا بیلی ہے، میں اس طرح تینوں چھڈی جانو۔ جا کسے چقندر دے بچے آ، تاں ہی میرا زبان دا کھٹا کھاندے پھردے نیں نا، پیو پتر دوویں۔ بیلی۔ بیلی نہ سدیاں، اج توں بعد بھاؤ آں آپاں، بھرا آں آپاں۔ میری گل سن، تیرے کول زمین زمون ہے؟ زمین بڑی ہے، تیری وڈی بھائی۔ کدے گئے نیں پراہنے؟ بس اکو ہی آئے ہن۔ توں اک منٹ چپ کر، وڈیاں چ نہیں بولی دا۔ تیرے کول ہے زمین؟ بہن ہے۔ آ نہیں، ایہہ میری سالی ہے۔ واہ، گل لا، سانڈو۔ میں تیری سوانی ہاں۔ اوئے ہوئے، اوئے اوندا پچھیا، تیرا کاں پچھیا؟ کترا کھاون والی گاں آ۔ میری بہن۔ اچھا جی، ماشاءاللہ، صدقے جاواں، کیڈی اوئے آپاں سانڈو تاں بن جا، سمجھنے دا زمین زمون ہے تیرے کول؟ بھاؤ، ہاں۔ آپاں تاں جھوٹ مار دینی۔ میرے کول کوئی زمین زمون کوئی نہیں، جیہڑے گھر چ بیٹھا، او وی رعایا بیٹھا۔ تے پیٹی دے وچ آ میرا جوڑا ہی آون جاون والا، تے اک رومال رکھیا ہے۔ بقایا قمیضاں جیہڑیاں میرے ٹوٹل اکاؤنٹ توں پاٹیاں ہوئیاں نیں۔ تے توں زمین کیوں پچھدا پیا؟ دراصل گل ایہہ ہیگی اے کہ میرا جیہڑا بھنوئیا ہے نا، ایہہ بڑا وڈا لالچی۔ ایہہ کہندا میں تیرا رشتہ اوتھے کرانا ہیگا جنہاں دی جگہ زمین زیادہ ہووے گی، 4-5 مربعے ہون۔ ہائے میں مر گئی، توں سانوں لالچی بنا دتا۔ نہیں، میں تیرے فائدے واسطے سوچدی پئی ہاں، میں تے اپنی نبھائی کھلوتی ہاں نا، تیرے کول کوئی نہیں نبھائی جانی، جیہو جیہے تیرے نخرے ہیگے نیں، تے آ جھلی چک نوں پسند کیتی بیٹھی ہے، بولدا نہیں ہووے۔ ہاں ہاں، بالکل، کیوں ہے توں جھلی چک ہے؟ نال ایمان دے، نہ میں کسے دی کندھ توں جھلی لاہی ہے، نہ کدے ڈھنگراں توں چائی ہے۔ میرا آدھا ہیگا اک پرانا جیہا گدیلا تے اک رضائی۔ اوئے ہاں ہاں۔ اوئے امر کر، سکون نال بہوو۔ میں تہاڈی گل بالکل سمجھ گیا۔ تسی چاہندے نے بھئی او 2 مربعے جیہڑے ہن نا، او تہانوں لبھن، او تہانوں لبھ جاسن۔ ہاں جی، اسی ایہو چاہنے ہاں۔ او 2 مربعے تہانوں لبھ جاسن۔ آ مینوں دے دیوے، جیہڑی میں گل کراں، بس تسی جی جی کیتی جانی تے ہاں کیتی جانی، اگلا کم میرے تے چھڈ دیو۔ گل ہی کوئی نہیں، 2 مربعے ساڈے ناں زمین کرواؤ، اسی جی کی توں آس تیرے پیراں دے وچ بہہ جاساں۔ میری تے سن۔ ہاں۔ 2 مربعے ہن نا، اوندے چ مربع تسی دوویں جی لے لویا تے مربع سانوں وی دیویا، دوویں تہانوں چا دیواں، مڑ مینوں لے تے لوکاں دے کھوہاں تے کنک وڈھدا بس۔ نہیں، ہک مربع تہاڈا، ہک ساڈا، دوواں دا گزارا چنگا ہوسی۔ تے مڑ ڈن نہیں۔ ہاں، آ جاؤ مڑ۔ تے انہاں نال کی کرسو جیہڑے گئے نیں؟ اوئے اگلی سکیم تینوں میں دس دینا۔ جس ویلے برات بوہے تے آوے، ہاں۔ فوراً جائیداد جیہڑی او آدھے ناں لوا لوے۔ اوس توں بعد ددھ لیا کے لاڑے نوں پواویا، اوہدے چ نشہ آور چیز چا پاویا۔ او مونگ پھلی جیہا ایتھے آرام نال بت جیہا بن کے بیٹھا رہسی، تے نکاح ساڈے دوواں دا چا کراویا۔ واہ، میں تے آکھیا کہ واہ واہ توں ایویں ہی ایں، پر توں تے عقل تے وی انج نمبر 1 ایں۔ میں آہنا میرے کول بھکھ نچدی پئی، بس نکا جیہا عقل لگیا واندا، جے عقل نہ ہوندا تے ہن میں مر جاواں۔ آئے اٹھیے، او مڑ انہاں نوں مناویے، او تاں نکل جاسن۔ آ جا، میں راہ چ سد لئی۔ آ جا، آ جا، آ جا۔ آ جا، توں وی نال اے۔ تینوں ویکھ تے جلدی مڑ پوسن۔ او وی ٹھرکی جائی پئی اے۔ انہاں دی کرسی تے چڑھ کے بہہ گئی ایں۔ جا درزیانی کول کپڑے چا لیا۔ میں درزیانی لے گئی آں، درزیانی گھر کونی ہیگی سی۔ اوہنے تناں چونہہ دناں بعد آنا تے میں انہاں کپڑیاں نال ہی چلی جانی آں۔ انہاں نوں کی اے، ماڑے تے کونی ہیگے۔ او چوپی دی سالی دا رشتہ ویکھن آندے پئے نیں بندے، تے اوتھے کپڑے پا کے جاسیں، چنگی لگسیں؟ چن، او گلاں کرن یا نہ کرن، توں مینوں گلاں سنائی جانا ایں، ٹھیک اے؟ ایہہ ماڑے کونی ہن، ایہہ اگلے دے تاں میں سوائے نیں، ایہہ کی گندے ہو گئے نیں؟ اچھا باہلا، ایہہ سوٹ پائی بیٹھی انج لگدا جیویں مینہہ دے گل بوری اے۔ ہن ایہہ تینوں چنگے نہیں نا لگدے پئے، گندے نیں نا۔ میں گھر رہنی آں تے توں ہو آ۔ پسند تاں تیری سی نا، بھاویں ہن بوری تے بھاویں جیویں، پانے تاں میں ہے نیں۔ آ پرانے ڈیوے دے منہ والی آ، تینوں کوئی نہیں تے مینوں وی کوئی نہیں۔ کرسی چک کے اندر رکھ، دروازہ بند کر تے چل چلیے۔ اوتھے ہور کھڑی رہویں، کالی جھوٹی آ۔ اوئے ہن کیویں چپ کر تے بہہ رہے نیں؟ او ساری گل دی حامی تاں ہو گئی اے۔ ہن لیٹ نہ کر، جنی جلدی ہوندا اے انہاں دے ناویں زمین لوائیے تے ہر تے جناب میری لاڑے ہوراں نوں گھوڑی تے بٹھائیے۔ ابا، ایویں نہ ہاں کریں۔ پہلے کڑی نوں آکھے، مینوں آکھے، مڑ میں تے بھائی نہ کراساں۔ ہاں۔ ہن میں تینوں کی آکھاں؟ کہو جی۔ او میری جان جی، اک منٹ اراں تے آؤ جی۔ جاؤ جی جاؤ، پیار وی لے لو، نالے دلہن نال گل وی کر لو۔ کی دکھ تاں نہیں لگدا پیا؟ نہیں جی۔ او مندریاں کلیاں کلیاں۔ کیوں ڈردا پیا نے؟ نہیں جی۔ توں میرا، میں تیری، ہن نہ کس گل دی ایہہ دیری۔ انہاں نوں دوا دو بھیج تے بھاویں میرے ناں لوا تے میں تیرے ناویں لگ گئی۔ ہن پتر خوش ایں؟ ہاں ابا۔ چل، گھنی دیر نہیں بہویدا، مڑ جدوں شادی ہو گئی مڑ بہہ جاویں۔ ہاں۔ آئے ایتھے آ جا، جٹاں دی گلی آ۔ چپ کر۔ ہو جاندا، ہو جاندا اے۔ ہن کیوں بیٹھا ہویا ایں؟ جے نہر دے پارے تے بگلا بیٹھا ہوندا، ڈڈیاں نپن۔ راجا تے نہ زمین اے، تسی جاؤ۔ او میں ایتھے بیٹھا ہاں۔ او نہیں او بھاؤ، تیرا I D card لگنا اے، تیرے سارے انگوٹھے لگنے نیں، اینوں ایتھے چھڈی چلنے آں۔ جلدی نال ایندے ناں کرائیے تے رولا مکائیے۔ ابا۔ زمین ایہدے توں بغیر میرا دل نہیں لگدا ہیگا۔ تسی اینوں میرے کول چھڈ جاؤ۔ زمین ایندے ناں اے۔ اینوں وی نال لئی چلنا اے۔ ہاں جی، ایندے ناں کرا چھڈی، تسی اینوں لے جاؤ تے میں چلنا۔ نہیں ابا، توں لگا جا لوا آ۔ اچھا۔ ہاں۔ آ جاؤ۔ چا چلو۔ آ کاکا ایتھے بیٹھا اے، اینوں کڑے ددھ چ فیڈر اک بنا کے دیو، وڈے دا کتا بنا پھردا اے۔ تمیز نال وگ، میں تینوں آہندا پیا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ہور جٹا، کی حال نیں تیرے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پراہنے آیا، کی بنیا جی فیر؟ ہاں جی، ایہہ میرا ہون والا خاوند ہی اے۔ ہاں وے، آ اے۔ وے اتھے کھلو تے سہی۔ اج میں کھلو گیا۔ آ پورا تے کھلو، کی ٹک جائی آ کے۔ اچھا، اک منٹ کھول۔ آ میں لما پیا۔ آ میں بہہ گیا۔ آ میں ہاف آ۔ تے آ میں پورا کھلو گیا۔ ہن پتہ لگ گیا؟ ایہہ تاں نہ پتہ لگدا بندہ، تے نہ پتہ لگدا سمی گڈی اے۔ میں نظراں تے عینک پوا لو۔ ایڈا وڈا وپاری 3 لکھ روپیہ لا تے وگ گیا اے۔ میں 4 لکھ تے 20 ہزار دا ویچیا۔ جے میں کل کر جاندا تے 1 لکھ تے 20 ہزار مینوں گھاٹا پونا ہا۔ اوئے اٹھ پتر، اوئے، اوئے ادھر آ، کدے گیا اے؟ او زمین ناں ہو گئی، ڈولی۔ کیہڑا اے؟ او ڈولی کڈھو۔ کی اے؟ ڈولی کڈھو۔ آ ڈولی وگ گئی اے، جنے زمین ساڈے ناں لوائی اے، مربع آدے ناں لوا گیا۔ مربع ساڈے ناں لگ گیا، ڈولی او لے گیا، توں آدا نیانا چا، توں وی تتر ہو۔ ہیں؟ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل سکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔